رحمانی رحیم موس چکم دے منگ دو ٹی ایس چکم دے سیٹ اپ کو نوغیل پا رمانگ چکم دے منگ چکم ریکوائرمنٹ دی فرس پا منگ راشو جاب تا سکی دے جاب تراؤ دلتا پا جاب جوڑ کو پہاری او نیم چکم دے تور کو لیشی ہو جاب نیم سکی دا منگ جاب نمور کو ایک سو تائی سکی دا جنہ بعد ایکسپ ڈیپرڈ ایکسپ سکی دا وز دمانگ سا چکم دے جاب چکم دے وہ رائٹ ایکسٹنگ جاب جاب زنگ سا موجود دے نظام چنہ دا ماس را دا جاب نوم شو سکی دا نماز دا جاب موجود دے نماز دا چکم دے پا دی نوم دا ماس را جاب موجود دے نماز دا زکر دا نوم بدل کو سیدہ 123 پانے موجود دے نماز دا 123 پانے سر چیز سر جاب نوم مور کو سیدہ دینا بار تراشا ایکسپٹ کا ایکسپٹ کو استا جاب چکم دے جوش دے استا جاب چکم دے جوش دے تا بکم جگہ کاری تا تا چکم دے جاب جاب تا چکم دے دا استا جاب دے سیدہ دا جاب کو لاؤ شوئے تو چکار کیا نو پا دی کسی کی سیدہ ہاں دینا بعد اس منگ چکم دے جاب چکم دے جاب آس جاب منگ جوڑ کو دینا بعد اس منگ ٹوپو کو ٹوپو چکے ہیں تو برا جستا تھا میئرمنٹ تا سیدہ تو بتا سٹیشن سیٹ اپ کے نرا بشی میئرمنٹ تا میئرمنٹ را شن تو بسا ہو کے دلتا سٹیشن سیٹ اپ ہے یو دنگ سے سٹیشن سیٹ اپ پلس دے یو دنگ سے سٹیشن سیٹ اپ دے نو منگ سے کو سمپل سٹیشن سیٹ اپ کو سیدہ گنا چیزا منگ سے کوارڈینیٹس موجود ہی یا نہیں سیدہ دینا مور سٹیشن سیٹ اپ سٹیشن سیٹ اپ دیو کو سیدہ دا زنگ سے کریکشن دیں دا کریکشن ہو زمانگ سے چکم دیں ڈیپینڈ کئی بس ہوانی پر ٹمپریچر بنی پریشر بنی سیدہ دا منگ آل سیدہ دا زمانگ سے چکم دیں منگ لے چکم دیں زمانگ سے ڈٹی اس کم ایک چول پکار دے غزم سے دا دے گنا نو منگو اس کم دیں پدی کہ منگ چینج اس کو اللہ غوڑا زمانگ سے ایکسپٹ دے سیدہ دینا بعد اس راشی زمانگ سے رسا شے انسٹرومنٹ پوائنٹ نیم سیدہ کنا نو انسٹرومنٹ پوائنٹ نیم زما سر راضی ون سیدہ دینا منگ ون اور کو لگا سٹارٹ نہ منگا لو ون اور کو لے ٹو تھری فور کو لگا تو سٹارٹ نہ منگا اور کو ون سیدہ دینا بعد راشی زمک سے چکم دا کم پوائنٹ بنے منگ ٹی سیٹ کرے دی لمنگ ون اور کو ٹی سم پہ دا پاس دلے دے او دا کم کوٹ چے دی تم اور کو سے سٹیشن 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 پوائنٹ سیدہ کنا اس ٹی دی لمنگ اور کو دا سٹیشن پوائنٹ دے بیا منگ دے تو ور کو انسٹرومنٹ ہائٹ وہ زمک سے چکم دا انسٹرومنٹ دے دی ہائٹ منگ اور کو دزما کی کم پوائنٹ چے دے دا لیول د دې ځمکې د لیول نه والا د پوائنټ د ټي اس د دې پوائنټ پورې د دې ځې پورې چې کوم هایټ راځي نو هغه موږ کم ځکه ورکو هغه موږ سره په انسټرومنټ کې موږ ورکو سیده په دې ځکه بتور کې ها هغه هایټ سیده زم ځای د ما سره غلې فار ایگزامپل 1.538 سیده د ما سره غلې د دې نه بعد د تاسو کوارډینیټس کې ولې کوارډینیټس سره نه نوم ته کولای شي او کوارډینیټس سره یې نو خو بیٹے رسانا دا کو نہیں دس رام تک ولے شی نو دی جی کو ور کے نار تین سیدا ور کو چھ ماسا کوارڈینیٹس نشتا ہوس مسرا نو کم پوائنٹ چھ داس کڑے دی پوائنٹ کوارڈینیٹس پتو سور کی ہار جی ور کی دو تین چھ دا مسرا 1000 شو او ایسٹنگ دا مسرا 2000 شو سیدا او دی جی کو ور کی ایلیویشن دی پوائنٹ ایلیویشن تب ور کی سم 0.0 مر کو لے چھ سم مر کو لے چھ کم پر جی واسطے سیدا خو ون حساب کتاب بے زمن سر تدی پوائنٹ نکی گی ہاں دینا بعد دل تک دے کنٹرول پوائنٹ نو بالکل دس ہم سر چکم دے کنٹرول پوائنٹ ہی کنٹرول پوائنٹ اب چیک مارو کہ دینا بعد ایکسیپٹ دس تھا سر چکم دے اسٹیشن پوائنٹ سیٹ اپ واشو اسٹیشن پوائنٹ وہ سمجھ سر ازی بیک سائڈ صحیح نا یعنی رنگ سر چکم دے یو آگا پوائنٹ دے کم پہ ٹی ایس پان کم منگ ٹی ایس پی سر پاس سیٹ کرے دے اور بل ازی سمجھ سر بیک سائڈ یعنی منچ بکم دے شارٹ آلو صحیح نا نو بیک سائڈ نمبر دا ورکی پوائنٹ نیم زویم چاہا دا مسر آو نو دا دا مسر ٹو شی دادی کوڈ بدما سر آئی ایس ٹی لگا سنگا چیز آگے رالے زمان سر زمان سر سر شیئے کنٹرول پوائنٹ دے نمو اسٹیشن پوائنٹ دے زمان سر سیدہ ایس ٹی نل دا بوست بیک سائٹ ہائٹ ورکن دا بیک سائٹ ہائٹ منگ کم علو دا بیک سائٹ سے منگ سر دا پریزم کم ہائٹ دے اغم منگ علو سیدہ کا نظر چیز دری پریزم ہائٹ دا مسر آزی 1.855 سیدہ دا پریزم ہائٹ دا مسر دار آزی دین بعد دا مسر آزی ازمت سیدہ ازمت ازمت زال مسنا 0.0 سیدہ کنا 0.0 مواغستو 0.00 یا 0.0 زمان سر چکم نے ازمت چو 0 سیدہ ازمت زمان سر انگل لے سیدہ کنا او دا با بیچکم نے تسکے نا ڈائریکشن دا بیچکم نے والے والے سیدہ لیکن نا ڈائریکشن معلوم کی پاگزی بے 0 بھی سیدہ یا دینا بات بسو کی انٹر بکی سیدہ چکم دے انٹر کو بے بچکم دے تراوالی پریزم سیدہ پریزم براوالی پہ یو پوائنٹ بے دا پاس کی دی سیدہ پہ یو خاص ڈسٹنس بانے ہر سیٹ تک دلے شو نار ڈائریکشن تھا کی دی ہاں بے براشی سب ہو کی میئرمنٹ پہ کلک کی میئرمنٹ چکل تک کلک کی ان سب ہو کی بیا چکل اس تا پوائنٹ واغ اسٹیشن سب ہو کی آغا با سٹور کی چکل آغا پوائنٹ سٹور کو بے بتراشی ستا
میں برانچ مینیو تا میجرمنٹ سیدھا کنا سیدھا او بیچ کم دے تب سو کی خپل ٹوپ با کنٹینیو کی سیدھا میجرمنٹ دل تبرا شدیج کے براغری تا سارا ٹوپ او سوچتا ہے کہ سٹ زمن سر چ کم دے سش شو کمپلیٹ نہ شو کنا زکل مکسرا ران لے سیدھا دل مکسر سٹیشن سٹ اپ